نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا یار سارے اتھے حضور دے دین دے غدار بندے موجود نے ایکو حضور دے دین دا شکے مسلمہ قدا پوچھ دائے دس میں کھونا حضور دا یار دا یومین نو سنی دا آندائے دس محمد کھونے کہ میرے نبی دا یار کڑپ کے آندائے سونا صدیق پاک نے فرمایا
رہے ابو جہل آندا یار ہور بندہ تے نہیں جا سکدا 3 ماہ لگ جاندے نے تیز رفتار اٹھاں دے اوتے فلسطین جاندیاں ہویا تسی آندے ہو تھوڑے جے حصے دے اندر جنت وی ویکھی دوزخ وی ویکھی تے میرے نبی دا یار یارے غار حضرت صدیق اکبر نے فرمایا ظالما تینوں گل سمجھ نہیں آونی تے اسی جان لیا کیونکہ محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے میرے نبی سرور صلی اللہ علیہ وسلم کا یار حبیب بن زید مسلمان کذاب کول کھڑوتا ہے مسلمان کذاب دوبارہ پوچھتا ہے دس میں کون آپ سرکار نے فرمایا سجنا میں نہیں جاندا میں سنی نہیں کوئی نہیں پتہ نہیں تو کون ہے میں سنتا ہی نہیں گل کی پیا کرنے انہوں نے آخیا دس محمد صلی اللہ علیہ وسلم کون ہے تے میرے نبی دا یار پھر بول کے آندا ہے سب سے لاکھوں میں نہیں سنندا ہو سکیا عجیب کوڑ ہے میری گل نہیں سندا یار دی سننا ہے حضور دے صحابی نے فرمایا اللہ ساڈے کن اس واسطے نہیں بنائے باہر کمینے دی گل سنیے اسی سن سکنے ہاں تے آمینہ دے لال دی نہ سن سکنے ہاں پھر انہاں کنگیاں لائیاں وہ جسم تو مخصوص چمڑی کھچ دیا ہے ماس نہیں کھچ دے کنگیاں لائیاں حضرت حبیب بن زید نو انہاں کہا دس ہے تو حضور ناڑ رڑے یا ساڑھے ناڑ رڑے جانو مار دیاں گے تو حضور دے صحابی دی آنکھوں نکلیاں تو انہاں کہا ڈر کے روندا پہ آپ نے فرمایا اس تو نہیں روندا بد تکلیف ہوندی پئی ہے میں اس تو رونا میری جان کلی